الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن أعمالنا من يهده الله فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما
علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر خلیفہ ثانی امیر المؤمنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان اور مقام تواڈی خدمت دے اندر پیش کیتا۔ آج دے خطبہ جمعہ دے اندر بھی ایسے ہی عنوان نو تواڈی خدمت وچ لے کے حاضر ہویا۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی سیرت اور انہاں دی شہادت اور انہاں دی عظمت دا کچھ تذکرہ تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ امیر المؤمنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے متعلق گزشتہ خطبے دے اندر تساں انہاں دی عظمت دے حوالے نال اللہ دے پیغمبر علیہ السلام دے فرامین سماعت فرمائے کہ میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو شہادت دیاں بشارتاں دتیاں، جنت دیاں خوشخبریاں سنائیاں، حتیٰ کہ میرے پیغمبر علیہ السلام نے اے بھی دسیا کہ اے عمر میں جنت دے اندر تیرا محل بھی دیکھ کے آیا۔ اتنا کو میرے پیغمبر علیہ السلام نے حضرت عمر دے جنتی ہون دا مضبوط ترین مسئلہ بیان فرمایا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عظمت دے اندر میرے پیغمبر علیہ السلام دے چند فرامین جو تواڈے سامنے مزید پیش کرنا چاہنا۔ نبی علیہ السلام نے فرمایا میرے بعد کوئی نبی تے کوئی رسول نہیں آنا، لو کانا بعدی نبی لکانا عمر۔ پہلی بات تے یہ ہے کہ میرے بعد کوئی نبی نہیں آنا، میں اللہ دا آخری نبی اور آخری رسول بن کے آیا، خاتم النبیین رب نے مینوں بنا کے بھیجے ہے۔ لیکن اگر اللہ نے میرے بعد نبوت دا سلسلہ جاری و ساری رکھنا ہوندا، لکانا عمر، میرے بعد نبی بندہ تے عمر ابن خطاب نبی بندہ۔
اس میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اگر میرے بعد کوئی نبی ہوندا لکانا عمر تے عمر نبی بندے، لیکن چونکہ آپ آخری نبی بن کے آئے نے، آخری رسول بن کے آئے نے، آپ تو بعد کوئی نبی اور کوئی رسول اس دنیا تے نہیں آنا، لیکن عظمت دی بات، شان دی بات ہے کہ آپ فرماندے نے جے ہونا ہوندا تے میرا عمر نبی بندا۔ اتنی تقوی، طہارت، ایمان انہاں دے اندر موجود ہے کہ میرے پیغمبر علیہ السلام انہاں دے بارے اے بیان فرما رہے نے۔ حضرات کتنا کوئی ایمان ہے، کتنا کو تقوی اور طہارت اور پرہیزگاری ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، ایک دن میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے آپ علیہ السلام نے باہر گلی دے اندر شور شرابہ سنیا۔ آپ علیہ السلام باہر نکلے، اے شور شرابہ کد ہے تے جویں نہیں آ بالا نو تیانے لان والے ڈگ ڈگی بجان والے ہوندے، کوئی باندر نچا رہے ہے، کوئی رچھ نچا رہے ہے، انج دا کوئی بندہ گلی دے وچوں گزر رہا ہے، ڈگ ڈگی بجا رہے ہے اور بچے او دے پیچھے پیچھے او دے نال تیانے لگے نے۔ اتنی دیر ایک طرفوں حضرت عمر ابن خطاب آ گئے رضی اللہ تعالی عنہ، ویندیاں ویندیاں ساریاں گلیاں خالی ہو گئیاں، سارے نس بج گئے، نہ کوئی ڈگ ڈگی بجان والا رہا، نہ کوئی سنن والا رہا۔ تے میرے پیغمبر علیہ السلام کو حضرت عمر آئے تے آپ فرماندے نے عمر میں کئی دفعہ دیکھی ہے جیڑی راہ تے تو ٹر پینے شیطان اور راہ چھڑ کے نس جاندے۔ اے عظمت ہے حضرت عمر دی، اے شان ہے حضرت عمر ابن خطاب دا، اے مقام ہے حضرت عمر ابن خطاب دا رضی اللہ تعالی عنہ، جیڑا میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے۔ حضرات عظمت دیاں باتاں تے بڑیاں نے، شان دیاں باتاں تے بڑیاں نے، مقام تے مرتبے نل جناب میرے پیغمبر دے فرامین متعدد نے، لیکن وقت اجازت نہیں دیندا، اس واسطے آؤ میں تواڈے سامنے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی ایک اے بھی عظمت بیان کرنا چاہنا، ایک اے بھی سیرت بیان کرنا چاہنا جدا میں حوالہ گزشتہ خطبے دے اندر بھی دے چکے ہیں کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ، سارے کہو ہاں ذرا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے عمر دی زبان تے عمر دے دل پر حق نو جاری فرما دیتا ہے، اللہ نے عمر دی زبان تے عمر دے دل تے حق نو چلا دیتا ہے۔ اور اے دی میں وضاحت گزشتہ خطبے دے اندر کیتی سی کہ زبان تے دل پر حق نو چلان دا معنی اے وے کہ جو مشورہ جو رائے میرے پیغمبر علیہ السلام نو حضرت عمر دیندے نے، عرشاں والا رب اونا دی رائے دے مطابق اپنا قرآن نازل فرما دیندے، رائے ہور بھی بڑے دیندے نے، سیدنا ابو بکر صدیق بھی رائے دیندے نے، عثمان غنی بھی مشورہ دیندے نے، حضرت علی المرتضیٰ بھی مشورہ دیندے نے، میرے نبی دے دیگر صحابہ بھی مشورے دیندے نے، پر میں حضرت عمر دی عظمت تو قربان جاواں، حضرت عمر دی شان تو قربان جاواں کہ جیڑی رائے حضرت عمر دیندے نے میرا رب نو اپنا قرآن انہاں دی رائے دے مطابق بنا کے اتار دیندے۔ میں اس حوالے نال چند ایک دلیلہ تواڈے سامنے رکھنا چاہنا کہ کیویں حضرت عمر رضی
رضی اللہ تعالی عنہ نے رائے دیتی اور کیویں میرے رب نے قرآن بنایا، کیویں میرے عمر نے رائے دیتی، کیویں میرے مصطفیٰ نے انہاں دی رائے نو تسلیم کیتا۔ ایک حدیث میں تواڈے سامنے رکھنا چاہنا کہ رائے حضرت عمر نے دیتی، مشورہ حضرت عمر نے دیتا، پر اللہ دے نبی نے انہاں دے مشورے نو تسلیم کر لیا اور مسئلہ کی یہ مسئلہ سماعت فرما لو۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام صحابہ کرام دے درمیان تشریف فرمانے کہ اچانک آپ اٹھے تے اٹھ کے میرے پیغمبر کدھرے چلے گئے۔ صحابہ کرام نے تھوڑی دیر انتظار کیتا کہ ہنے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے ہوں گے، پر اللہ دے پیغمبر نہ آئے۔ صحابہ پریشان ہو گئے کہ ساڈے تو بغیر ہی نبی پاک کدھرے چلے گئے نے، کدھرے دشمن آپ نو کلیاں ویکھ کے کوئی تکلیف نہ پہنچائے، کوئی نقصان نہ پہنچائے۔ صحابہ نبی پاک علیہ السلام نو تلاش کرنے واسطے نکل پے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں اگے ان آپ علیہ السلام نو تلاش کرن دے اندر سب تو اگے نکلیا تے میں لبدا ایک باغ دے کول پہنچ گیا تے نبی علیہ السلام اس باغ دے اندر نے فرماندے نے گھبراہٹ اینی کو، پریشانی اینی کو نبی علیہ السلام دے نام ملن دی کہ میں چواں پاسے چکر لگا بیٹھا پر مینوں باغ دا دروازہ ہی نظر نہ آیا تے ایک نالی گزر دیے پئی، پانی دے گزرن دا رستہ ہے تے میں اس رستے وچوں گزر کے نا تے باغ دے اندر داخل ہو گیا، اللہ دے پیغمبر علیہ السلام کو پہنچ گیا تے جدوں میں نبی علیہ السلام کو پہنچی آپ فرماندے نے ابو ہریرہ خیر ہے، ایڈا گھبرایا کیوں ہے، ایڈا پریشان کیوں ہے؟ اللہ دے نبی ہے مسئلہ بنے ہیں، تسی آگے خاموشی دے نال سانو نہیں دسیا کہ میں کتھے جا رہا، تسی واپس نہیں آئے، اسی پریشان ہو گئے، لبن ٹر پیاں توانو تے سونیا باقی بھی لب دینے پہ تے مینوں انج لگا تسی اس باغ چو تے میں اس باغ وچ آ کے توانو تلاش کر لیا، باقی سارے صحابہ پریشان نے، گلیاں دے اندر توانو لب دے پھر دینے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو ہریرہ آ میریاں جتیاں نہیں اے لے جا بطور نشانی دے، جنوں بھی تو ملے نا انہوں اے وخائیں جتیاں کہ نبی پاک صحیح سلامت نے، نبی پاک خیر و عافیت نال نے، نالے اے جتیاں وخا کی انہوں تسلی دئی میریاں تے نالے انہوں آکھی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ سچے دل نال لا الہ الا اللہ کہہ دے گا داخل الجنہ اور رب دی جنت داخل ہو جائے گا۔ فرمایا جتیاں بھی لے جا، جیڑا ملے انہوں جتی وکھاندا جائی میری تاکہ انہوں تسلی ہوندی جائے، نالے انہوں کہیں جیڑا لا الہ الا اللہ سچے دل نال کہہ دے وے اور رب دی جنت سے داخل ہو جائے گا۔ حضرت ابو ہریرہ نے جتیاں پکڑیاں تے باہر نکلے باغ وچوں تے سب تو پہلا ملاقات ہی حضرت عمر نال ہو گئی۔ حضرت عمر بھی اگوں نبی پاک نو تلاش کر دیاں آ رہے نے تے حضرت عمر نے ویکھیا ابو ہریرہ نے نبی علیہ السلام دی جتی پکڑی ہے، فرمایا ابو ہریرہ خیر ہے نا کتل تو جگہ پھرنا جتی نبی پاک دی پھڑ کے اے میں اللہ دے نبی علیہ السلام کو تو آ رہا، آپ نے اپنی جتی دیتی ہے کہ جیڑا ملے انہوں وخا دیں تے دسی نبی پاک خیر و عافیت نال نے تے نالے انہوں آکھیں جیڑا بندہ سچے دل نال لا الہ الا اللہ کہہ دے وے اور جنت وچ داخل ہو جائے گا۔ جدوں ایک گل حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سنی نا تے انہاں دے سینے دی اندر حضرت عمر نے ہاتھ ماریا، او گر گئے تے گر کے اٹھے تے نبی پاک علیہ السلام ول ٹر پے، اگے ابو ہریرہ جا رہے نے، پیچھے حضرت عمر جا رہے ہیں تے حضرت ابو ہریرہ پہنچے نال ہی حضرت عمر پہنچ گئے۔ آپ فرماندے نے ابو ہریرہ کی گل ہے تو پھر پریشان ہو کے واپس آ گیا؟ اللہ دے نبی
میں تواڈے فرمان تے عمل کیتا ہے۔ سب تو پہلے مینوں عمر ابن خطاب ملے نے، میں انہاں نوں دسیا کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا لا الہ الا اللہ سچے دل نال کہے گا رب نو جنت دا داخلہ عطا فرما دے گا۔ تے حضرت عمر نے مینوں نالے تے دھکا ماریا ہے، نالے واپس مینوں بھجا دیتا ہے۔ تے آ ویکھو عمر بھی آ گئے، جے انہاں نوں پوچھو انہاں میرے اس طرح کیوں کیتا ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے عمر تو ابو ہریرہ نو اس طرح کیوں آکھیا ہے، کیوں انج تو کیتا ہے؟ فرمان لگے سونیا میرے ذہن وچ ایک خیال ہے میں تواڈے سامنے پیش کرنا۔ فرمایا دس عمر کی خیال ہے؟ اللہ دے نبی جے تسی لوکاں نو اے گل کہہ دیو گے کہ لا الہ الا اللہ پڑھ کے تسی جنت دے اندر داخل ہو جاؤ گے، مینوں ڈر ہے کہ لوگ نمازاں چھڑ دیں گے، لا الہ الا اللہ پڑھ کے لوگ روزے رکھنا چھڑ دیں گے، لا الہ الا اللہ پڑھ کے حج کرنا چھڑ دیں گے، لا الہ الا اللہ پڑھ کے زکاتاں دینیاں چھڑ دیں گے۔ اے تشریح میں کر رہا، حضرت عمر نے صرف اینی گل فرمائی اللہ دے نبی او لا الہ الا اللہ تے یقین کر کے عمل کرنا چھڑ دیں گے۔ سونیا انہاں نو عمل کرن دیو کدرے بد عملی دی وجہ تو جہنم وچ نہ چلے جان۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حضرت عمر نے اے رائے دیتی، مشورہ دیتا، میرے نبی فرماندے نے ابو ہریرہ عمر ٹھیک آندا ہے، ٹھیک ہے، انہاں نو اے نہ دس، انہاں نو عمل کرن دے تاکہ لا الہ الا اللہ پڑھن تو بعد جب تک لا الہ الا اللہ دے بنیادی ارکان تے عمل نہیں کرن گے اے رب دی جنت تے داخل نہیں ہو سکن گے۔ رائے کنے دیتی؟ حضرت عمر نے۔ سارے بولے جی حضرت عمر نے۔ تے میرے پیغمبر نے اس رائے دی کی فرمائی؟ تائید فرمائی۔ میرے پیغمبر نے اس رائے نو تسلیم کیتا۔ ایتھے کئی بدبختے بھی آندے نے ہے مسلمانہ دا تے قرآن عمر دی رائے دے مطابق اترے ہے، مسلمانہ دا تے قرآن جڑے قرآن نہیں نہ مندے، جڑے آندے نے ساڈا تے قرآن ہے ہی نہیں، تے تسی انہاں نو اپنا سگا ویر بنائی بیٹھے ہو نا۔ ساڈے ویر تے ساڈے بھرا او بھراواں دیاں ٹھوٹھیاں کھان والے ہو، آج جڑے آندے ہو کہ ساڈے بھرا نے، انہاں نو اسی جناب انہاں نو مسلمان ماننے ہاں، مومن ماننے ہاں، اور تسی انہاں نو مومن ماندے ہو، تسی انہاں دے سٹیٹس لگاندے ہو، تسی انہاں دیاں کتاب و سنت دے خلاف ویڈیو شیئر کرتے ہو تے پراؤ نامو بنائی پھرتے ہو، پر او تیرے اس قرآن نو قرآن منن واسطے تیار نہیں، او نہیں ماندے نو قرآن۔ او آندے نے اے تے عمر دی رائے دے مطابق قرآن آیا، اے تے معاذ اللہ اللہ دا کلام ہے ہی نہیں۔ ایتھے کہ اس غلطی دا ازالہ کرنا چاہنا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے رائے دیتی ہے بعض مقامات، میرے رب نے اس رائے دی تائید کر کے کلام اپنا نازل فرمایا ہے۔ کلام بولو سارے کدا نازل فرمایا ہے؟ عمر دا کلام اتاریا، عمر دی گفتگو اتاری، رب نے اپنا کلام اتاریا ہے۔ صرف یہ ہے کہ میرے عمر دی رائے دی تائید کی تھی کہ عمر دی رائے ٹھیک ہے، جی میں کہ میرے پیغمبر علیہ السلام نے تائید کی تھی ہے، فرمایا عمر دی رائے ٹھیک ہے۔ لوکاں نو نہ دسیا جائے، نہ لوکاں نو آکھیا جائے کہ جڑا لا الہ الا اللہ سچے دل نال پڑھ لے گا اور جنت وچ داخل ہو جائے گا۔ کدھر ایسا نہ ہوئے کہ لوگ اعمال ترک کر دیں۔ اور اج ویکھ سکتے ہو تسی، اج جڑے لوگ نماز نہیں پڑھتے، روزے نہیں رکھتے، زکاتاں نہیں دیندے، صدقے نہیں کرتے، مسجد وچ نہیں وڑتے، حج نہیں کرتے، عمرے نہیں کرتے، انہاں نو کیا جائے نا او جناب تسی یہ سارے کم کیوں نہیں کرتے؟ وہ آندے نے جناب سانو انہاں کماں دی لوڑ ہی نہیں، اساں تو بغیر ہی جنت تے ٹر جانا۔ کیوں؟ آندے نے اساں کلمہ پڑھیا لا الہ، آندے نے کہ نہیں آندے؟ لو جی لا الہ الا اللہ تے یقین کر کے نمازاں لوکاں چھڈیاں کہ نا؟ لا الہ الا اللہ تے یقین کر کے لوکاں روزے رکھنے چھڈے نے کہ نہیں؟
لا الہ الا اللہ دے اوپر صرف جناب انحصار کر کے لوکاں صدقے تے خیراتاں چھڈے نے کہ نہیں، وہ سمجھتے نے کلمہ پڑھ لیا بس جنت وچ داخل ہو جانا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے جو ارشاد فرمایا سی، جیڑا لا الہ الا اللہ پڑھ لے گا سچے دل نال، اے نال الفاظ نے صدقم من قلبہ، سچے دل نال جیڑا کلمہ پڑھ لے گا اور جنت وچ داخل ہو جائے گا۔ دیگر روایات چ وضاحت موجود ہے کہ سچے دل نال کلمہ پڑھن دا مطلب ہے جیڑا کلمے دا تقاضا ہے تقاضا بھی پورا کیتا جائے، نمازاں پڑھیاں جان، روزے رکھے جان، زکاتاں دتیاں جان، صدقہ و خیرات کیتا جائے، حج اور عمرہ کیتا جائے، اور حقوق اللہ پورے کیتے جان، حقوق العباد پورے کیتے جان۔ اور جب تک یہ سارا کچھ نہیں ہوئے گا اس وقت تک لا الہ الا اللہ دا تقاضا پورا بولو ہونا، لا الہ الا اللہ دا مفہوم بولو پورا ہونا، تے جنت میں جس بندے نے جان نہیں جا سکنا۔ حضرت عمر نے رائے دیتی ہے، میرے پیغمبر نے عمر دی رائے نو تسلیم کیتا ہے۔ اور آؤ میں دساں، اے تے میرے نبی نے رائے نو تسلیم کیتا ہے نا، میرا رب بھی حضرت عمر دی رائے دے موافق اپنا قرآن نازل فرمانتا ہے۔ آنکھوں کے کی دلیل ہے؟ دلیل سماعت فرما لو۔ پہلے پارے تو میں تواڈے سامنے بات رکھنا چاہنا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے نال آئے، بیت اللہ وچ تشریف لے آئے، طواف بیت اللہ کر لیا، 7 چکر خانے کعبے دے گرد لگا لینے، تے حضرت عمر فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام نو لو اتخذنا مقام ابراہیم مصلی، اللہ دے پیغمبر علیہ السلام جی دل اے کر دے جدو بیت اللہ دا طواف کر لیا اسی مقام ابراہیم نو ہن چاہے نماز بنا لئیے، جی یہ کر دے جدو بیت اللہ دے دوالے چکر لگا لینے اسی مقام ابراہیم تے 2 رکعتاں بھی ادا کریے، ایتھے نماز پڑھی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نو رائے دیندے نے، عرشاں والا رب انہاں دی رائے دے موافق قرآن بنا کے نازل فرما دیندا ہے، فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، اے حاجیو حج کرن والے ہو، اے عمرہ کرن والے ہو، جدو تسی حج تے جاؤ یا عمرے تے جاؤ بیت اللہ دا طواف کرو، بیت اللہ دیاں دوالے 7 چکر لگا کے پھر مقام ابراہیم تے آ جایا کرو۔ اللہ مقام ابراہیم تے آ کے کی کریے؟ فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی، مقام ابراہیم تے آ کے 2 رکعت نماز پڑھیا کرو، مقام ابراہیم تے آ کے اللہ دی رضا دی خاطر 2 نفل پڑھیا کرو۔ جدوں تک تسی یہ 2 رکعتاں نہیں پڑھو گے، جدوں تک تسی یہ 2 نفل نہیں پڑھو گے تہاڈا طواف بیت اللہ مکمل نہیں ہوئے گا۔ طواف بیت اللہ ادوں ہی مکمل ہوئے گا جدوں تسی بیت اللہ دے گرد 7 چکر لگا کے مقام ابراہیم تے آ کے 2 نفل ادا کرو گے۔ میں کی دسنا چاہنا، اے رائے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نے دیتی ہے، میرے رب نے انہوں قرآن بنا کے نازل فرما دیتا ہے امت مسلمہ واسطے، میرے اللہ نے انہوں ایک حجت بنا دیتا ہے کہ جدوں تک بیت اللہ دا طواف کر کے مقام ابراہیم تے 2 نفل نہیں پڑھو گے تو اڈا طواف بیت اللہ مکمل نہیں ہوئے گا۔ رائے حضرت عمر دے رہنے، میرا رب انہاں دی رائے دے موافق اپنا قرآن نازل فرما رہے ہیں۔ آؤ میں اگے لے چلا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ میرے پیغمبر علیہ السلام کو کیس آ گیا کہ کسے ساتھی نے کسے صحابی نے نشے دی حالت دے اندر کوئی ایسی بات کر دیتی ہے جیڑی بات کتاب و سنت منافی ہے، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام کو بیٹھے نے تے آپ فرماندے نے اللہ دے نبی اب ویکھو نا شراب دیاں کنیاں قباحتاں نے، شراب دیاں کنیاں خرابیاں نے، اور ایتھے میں ایک اے بھی گل واضح کر دیاں عظمت اور شان حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی، اے او شخصیت نے جنہ اودوں جدوں حالے شراب رب نے حرام نہیں کی تھی اودوں بھی کدی شراب دے قریب نہیں گئے، شراب نہیں پیتی۔
اللہ دے نبی اے ویکھو نا شراب دیاں کنیاں قباحتاں نے، کنا نقصان ہے کہ ساڈا ایک ویر نشے دی حالت دے اندر او نماز پیا پڑھدا ہے، اونے کلمے کچھ دے کچھ کہہ دیتے نے تے سونیا یہ بات مناسب نہیں۔ تسی اللہ کولو دعا کرو ہاں کہ اللہ اس شراب نو اونجی حرام کر دے وے تاکہ ساڈی جان ہی چھٹ جائے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام کولو حضرت عمر فرماندے نے سونیا دعا کرو، نالے آپ بھی دعا کردے نے اللہ اس شراب دی حرمت دے حوالے نال ساڈے تے کوئی واضح بیان نازل فرما۔ جدوں اے اللہ دے پیغمبر کولو دعا کروائی، آپ بھی دعا کیتی تے چند دن گزرے تے اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر، فرمایا اے میرے پیغمبر اے تواڈے کولو سوال کردے نے شراب دے بارے، انہاں نوں آکھو شراب دے اندر دنیا دا منافع ضرور ہے، دنیا دا فائدہ ضرور ہے، بندہ پی لیندا ہے وقتی طور تے اینوں پریشانیاں تو نجات مل جاندی ہے، جدوں دماغ جو حاضر نہیں رہندا، ہوش و حواس نہیں رہندے، اونوں کوئی ٹینشن تے کوئی پریشانی نہیں رہندی، وقتی طور تے سکون مل جاندا ہے۔ اے شراب دا کاروبار بھی بڑا نفع مند ہے، لوگ بڑا پیسہ کماندے نے، اگرچہ دے اندر دنیا واسطے فائدہ ہے لیکن آخرت دے اعتبار نال تے دنیا دے اعتبار نال اے دے اندر گناہ بھی ہے، اے دے اندر نقصان بھی ہے، اور اے دا گناہ نقصان، اے دا گناہ تے اے دا نقصان اے دے فائدے نالوں زیادہ ہے، اس واسطے اے دے کولو بچنا بہتر ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بلایا، عمر آؤ رب نے شراب دے متعلق مسئلہ بیان کیتا ہے، اے آیت سنائی نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو تے حضرت عمر فرماندے نے محبوب جی اے بھی گل ٹھیک ہے، رب نے آکھیا کہ شراب تے جوا گناہ تے نقصان والا ہے، اے دے کولو بچو تے بہتر ہے، اے اگرچہ دنیا دا بھی اے دے اندر فائدہ ہے لیکن بچنا بہتر ہے۔ پر سونیا حالے گل پکی نہیں ہوئی، حالے تے رب نے اختیار دیتا ہے کہ بچ جاؤ تے بہتر ہے، اور اگر استعمال کر لو تے فائدہ ہے دنیا دا لیکن گناہ بھی نال ہے، نال دا نقصان بھی ہے۔ سونیا میں چاہنا رب اے دے نالوں بھی واضح کوئی حکم نازل فرما دے وے۔ اللہ دے نبی پھر دعا فرماؤ، میرے پیغمبر علیہ السلام نے دعا کی تھی، حضرت عمر آپ بھی دعا کرتے ہیں اللہم بین لنا بیانا شافیا، اللہ ساڈے واسطے کوئی واضح شافی بیان نازل فرما۔ اللہ نے کچھ دن گزرے پھر ایک آیت اتار دی تھی، فرمایا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارى حتی تعلموا ما تقولون، فرمایا اے ایمان والیو جدو تسی نشے دی حالت دے اندر ہوو اودو نماز دے قریب نہ جایا کرو، جدو تسی نشے دی حالت دے اندر ہوو اودو نماز نہ پڑھیا کرو، جدو تک نشہ تہاڈا ختم نہ ہو جائے اودو تک نماز دے قریب نہ جایا جے۔ میرے رب نے اے حکم نازل فرمایا، اللہ دے پیغمبر علیہ السلام نے صحابہ نو اے قرآن دی آیت سنائی، حضرت عمر فرماندے نے محبوب جی اے بھی گل صحیح ہے، رب نے آکھیا شراب دے نشے دے اندر ہوو اودو نماز دے قریب نہیں جانا، یعنی شراب تو نفرت دلائی ہے میرے رب نے۔ پر سونیا میں چاہنا رب اے تو بھی واضح کوئی بیان نازل فرما دے کہ پتہ لگ جائے دے قریب جانا ہی نہیں، اے حرام ہو چکی ہے، حرمت دی کوئی دلیل اللہ اتار دے وے۔ اللہ پھر دعا کر دینا اللہم بین لنا بیانا شافیا، دعا رب نے قبول فرما لئیے۔ کچھ دن گزرے نے تے میرے رب نے پھر قرآن نازل فرما دیتا ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون انما يريد الشيطان
الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ فہل انتم منتہون۔ اللہ فرماتے ہیں ایمان والے بے شک شراب اور جوا اور مزاراں تے جا کے چڑھاوے چڑھانا، قبراں تے جا کے چڑھاوے چڑھانا، والازلام تے تیراں دے نال تے کبوتراں دے نال تے توتیاں نال قسمتاں دے حال پتے کرنے، فالاں نکلوانیاں، نجومیاں نو ہاتھ وکھا کے اپنیاں قسمتاں دے حال پوچھنے۔ چار گلاں رب نے دسیاں نے، انما الخمر شراب والمیسر جوا والانصاب، اے جناب مزاراں تے جا کے چڑھاوے چڑھانا، والازلام تے قسمت آزمائی کرنا، قسمتاں دے حال معلوم کرنا، نجومیاں کولوں جا کے حال پتے کروانا، توتیاں تے کبوتراں دے ذریعے فالاں نکلوانا، پرچیاں کٹوانا۔ اللہ اے سارا کچھ کیے، فرمایا رجس من عمل الشیطان، اے شیطان دے ناپاک ترین کم نے، اے شیطان دے گندے کم نے، اے شیطان دے پلید کم جے، فاجتنبو اے دے کولو بچ جایا جے، لعلکم تفلحون، تاکہ تسی کامیابیاں پا جاؤ۔ اگے میرا رب کی اندر انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر، اے دنیا جہان دے لوگو، شیطان چاہندا ہے تانوں شراب پلا کے، تانوں جوے دے اندر مبتلا کر کے تواڈے درمیان عداوتاں پیدا کر دے، تواڈے درمیان دشمنیاں پیدا کر دے، تواڈے درمیان بغض پیدا کر دے، وَيَصُدَّكُمْ عَنْ ذِكْرِ اللَّهِ وَعَنِ الصَّلَاةِ، اے شراب پلا کے تے جوا کھڈا کے تانوں نمازاں تو روک چھڑے، تانوں اللہ دے ذکر تو روک چھڑے، فَهَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ، اور کیا تسی شراب تو اور جوے تو باز آندے ہو کہ نہیں آندے؟ اور تسی دسو ہاں باز آندے ہو کہ نہیں؟ دسو کہ جوا کھیڑ دیے رہنا جے کہ شراباں پیندے ہی رہنا جے؟ میں تواڈے کولوں پوچھنا، اور تسی شراباں تو باز آندے ہو کہ نہیں آندے ہو؟ تے ڈر کے کیوں بولتے ہو؟ گج کے بولو ہاں، شراباں تو باز آندے ہو کہ نہیں؟ اور جویاں تو باز آندے ہو کہ نہیں آندے ہو؟ پھر آج تو بعد کوئی ایسا کاروبار نہیں کرنا جڑا جوے تے مبنی ہوئے۔ آج جنہ آن لائن گیم والا کاروبار ہے، یہ دے بچے ایک یہی چیز پائی جاندی ہے، جوے لاؤ پیسہ لگ گیا، نمبر نکل آیا تے لب جائے گا منافع، نہ نکلے آتے چلو کیا؟ اور لوگوں جوے تو باز آ جاؤ، شراباں تو باز آ جاؤ۔ میرے رب نے شراب نو حرام کر دیتا ہے، جوے نو حرام کر دیتا ہے۔ میرے رب نے آکھیا بچ جاؤ تاکہ تسی کامیابی پا جاؤ۔ تو آگی کامیابی اس چیزے چھے، شراب تو رک جاؤ، جوے تو رک جاؤ، تو آگی کامیابی اس چیزے چھے، مزاراں تے چڑھاوے دین تو رک جاؤ، تو آگی کامیابی اس چیز سے، نجومیاں کولو تے توتیاں تے کبوتراں کولو پرچیاں کڑا کے فالاں کڑا کے اپنیاں قسمتاں دے حال پوچھن تو بچ جاؤ۔ تو آگی کامیابی اس چیز وچے کہ تسی شیطانی اینا کمہ تو باز آ جاؤ۔ اللہ فرماندے نے حال انتم منتہون، اے باز آندے ہو کہ نہیں؟ کنوں رب پوچھ دے پیا؟ فرشتیاں نو؟ اور فرشتے جوے کھیڑتے نے، فرشتے شرابہ پیندے نے، کون کھیڑتا جوا؟ شراب کون پیندہ ہے؟ تو رب کنوں پوچھ رہے ہیں؟ انساناں نو۔ فَحَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ، اور باز آندے ہو کہ نہیں آندے؟ اللہ اللہ، میرے پیغمبر نے حضرت عمر نو بلایا، عمر آؤ، رب نے قرآن اتاریا، میرے نبی نے سنائیاں نا جدوں آیتاں، جدوں اس مقام دے پہنچے نا،
فہل انتم منتہون۔ حضرت عمر نالے رو رہے نے، نالے انج ہاتھ کھڑے کر دینے، فرماندے نے سونیا ربا اسی باز آ گئے، اسی مڑ گئے۔ اللہ فرماندے نے مڑ دیو کہ نہیں؟ حضرت عمر فرماندے نے اللہ مڑ گئے، اللہ اسی باز آ گئے، ہن شراب دے نیڑے نہیں جاواں گے، ہن جوے دے نیڑے نہیں جاواں گے۔ میرے رب نے اے آیت اتار کے شراب نو حرام کر دیتا ہے۔ اس آیت دے اترن تو بعد میرے پیغمبر علیہ السلام نے مدینے وچ اعلان کروا دیتا، اے مدینے والیو اللہ نے شراب نو حرام کر دیتا ہے۔ صحابہ فرماندے نے اس اعلان تو بعد اساں مدینے دیاں کھلیاں دے اندر شراب انج رڑدی ویکھی جویں بارش دا پانی رڑدا ہوندا ہے۔ لوکاں مٹکے بھن چھڑے، سرائیاں توڑ دتیاں، شراباں روڑ دیتیاں۔ اور میرے تیرے ورگے تو نہیں سن نا صحابہ کہ اسی تو انہوں کلب کلب مار چلنے ہیں۔ اور لوگوں اے تماکو حرام جے آندہ اے ڈبی پیلا گو نہیں لیندہ، اے ایک ڈبی پیندہ پیندہ 20 سال لنگ گئے نے ہورے کنیاں کو پی بیٹھے۔ اور لوگوں حکے وچ تماکو پینا حرام جے، اے آندہ مولوی دی کیڑی گالے منو لگ گئے میرے کول نہیں چھوٹ دا۔ اور لوگوں جوا حرام جے، اے نہیں مردہ انہوں پیسہ جو دیستے ہے۔ اور جوے آج دا مسلمان کھیڑ دے، شراباں آج دا مسلمان پین دے، مزارہ تے جا کے چڑھاوے آج دا مسلمان کرتے۔ توتیاں کول تے کبوتراں کولوں تے نجومی جڑے ساری جاری لد کھاندے رہندے نے سڑکاں تے بیٹھ کے، انہاں کولوں قسمتاں دے حال اج دا مسلمان پوچھ دے۔ تے صحابہ کرام تے گز گز لمیاں زباناں کھول کے بکواس کرتے ہیں۔ اوے انہاں صحابہ تے زباناں کھولنا جنہ میرے نبی دے حکم دی ایک لمحے پر بھی خلاف ورزی نہیں کی تھی۔ اتلو اعلان ہویا ہے لوگوں شراب حرام ہو گئی ہے، صحابہ مٹکے تروڑ دیتے، شرابہ روڑ دیتیاں۔ راوی بیان کرتے صحابی کہ مدینے دیاں گلیاں دے اندر شراب انج روڑ رہی سی جمیں کہ بارش دے پانی دا سیلاب آیا ہوندہ ہے۔ اور دو بعد پھر کسے صحابی نے بولو شراب بھی تھی؟ اچھی بولو میرے نبی دے کسے پروانے نے پھر شراب بھی تھی؟ میرے نبی دے کسے پیروکار نے پھر بولو شراب پی تھی؟ ہاں کسے کو اگر غلطی ہو گئی ہے، گناہ ہو گیا ہے، وہ بات دی گل ہے۔ کسے کو غلطی نہ اگر پھر بھی کسے پی لئی ہوئے تو کوئی بڑی بات نہیں، وگرنہ شراب نو حرام میرے نبی نے کر دیتا۔ صحابہ نے کرانچو شراب کر دیتی، نفرت دا اظہار شراب تو کیتا۔ حضرات اے نے میرے عمر ابن خطاب رائے عمر دے رہنے، اللہ آسمان تو قرآن بنا کے نازل فرما رہے ہیں۔ ہن جیڑا اس عمر دے متعلق بکواس کرے، جیڑا اس عمر دے متعلق زبان دراز کرے، یارو میں پچھلے جمعے بھی آکیا سی رب نو نہیں سی پتا کہ بندہ چنگا نہیں؟ دسو، اور رب نو نہیں سی پتا کہ بندہ ٹھیک نہیں؟ عمر بندہ ٹھیک نہیں، رب نو پتا سی کہ نہیں؟ اچھی نہیں یار بول دے۔ تو پھر اللہ دی رائے دے موافق قرآن کیوں اتار دا رہا؟ اللہ اس عمر نو اینی شان کیوں دیندا رہا؟ اللہ اس عمر دے ایڈے درجے بلند کیوں کرتا رہا؟ اللہ اس عمر دے محل جنت وچ اپنے نبی نو کیوں آخاندا رہا؟ اور خدا واسطے اپنی زباناں نو لگام دے ہوئے اور کیوں جہنم دا بالن پہ بندے ہو؟ کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ رائے عمر دین دینے، میرا رب قرآن بنا دین دے۔ آؤ میں ایک اور مقام سنانا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سن 2 ہجری دے اندر بدر دا مارکا ہویا ہے تے میرے پیغمبر نے 70 کافر مارے نے تے 70 قید کر کے لے آندے۔ جدو لے آندے نا مدینے دے اندر تے میرے پیغمبر فرماندے نے اے میرے ساتھیوں مینوں مشورہ دیو انہاں قیدیاں نال کی سلوک کرنا چاہیے۔ اور پتا جے قیدی کون سن؟ قیدی کوئی اجنبی لوگ نہیں سن، آپس دے ہی رشتہ دار سن۔
کوئی چاچیوں بابیوں لگتا ہے، کوئی جناب نانکے دادکے دا کوئی رشتہ ہے، کسے دا پھوپھی پتریے دا رشتہ ہے، کسے دا چاچے پتریے دا رشتہ ہے، آپس جی سارے نے تیر جیڑے پھڑ کے لے آندے نے اے بھی اپنے ہی نے، حتیٰ کہ انہاں وچ میرے پیغمبر دا سکا چاچا حضرت عباس بھی نے رضی اللہ ہو تعالیٰ عنہ، حال مسلمان نہیں سنوے گرفتار ہو گئے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بھائی دسو کی کرنا چاہیے دے انہاں قیدیاں دے متعلق؟ سارے صحابہ نے اپنی اپنی رائے دیتی۔ حضرت ابو بکر نے رائے دیتی سونیا اسی مالی طور تے کمزور ہاں، انہاں کول سانو مال مل سکدا ہے، اسی فدیہ لے کے انہاں دے قیدی چھڑ دینے ہاں، اے اپنے ہی نے ہو سکتا ہے اللہ انہاں نو ہدایت دے چھڑے اے مسلمان ہو جان، اسی فدیہ یا لے کے اپنی ضرورت اپنا اسلحہ وغیرہ تیار کر لوانگے۔ میرے نبی نو رائے پسند آئی، پر میرے پیغمبر نے ساریاں کو پوچھیا نا۔ حضرت عمر فرماتے نے سونیا میری رائے مختلف ہے، فرمایا عمر تیری کی رائے بے؟ فرمایا سونیا میرا تے جی کرد ہے میرا رشتہ دار مینوں دیو، ابو بکر دا رشتہ دار ابو بکر نو دیو، عثمان دا رشتہ دار عثمان نو دیو، علی دا رشتہ دار علی نو دیو، اسی اپنے ہتھاں دے نال انہاں دیاں گردناں تن تو جدا کر دئیے تاکہ آج تو بعد کسے کافر نو اسلام تے مسلمانہ دے خلاف اپنی آنکھ اٹھان دی نوبت نہ آئے، انہاں نو کسے مسلمان دے تے اسلام دے خلاف ہتھیار اٹھان دی مہلت نہ ملے، سونیا انہاں دیاں گردناں لا دئیے۔ میرے پیغمبر فرماندے نے عمر نہیں اتنی سختی مناسب نہیں، اے وہ ابو بکر دی رائے ٹھیک ہے، فدیہ لے کے انہاں نو آزاد کر دیتا جائے۔ حضرت عمر فرماندے نے سونیا میں تے رائے دیتی ہے اگو جویں تسی مناسب سمجھدے ہو کر لو۔ اعلان ہو گیا انہاں بدر والیاں کرو فدیہ لیا جائے اور انہاں قیدیاں نو آزاد کر دیتا جائے۔ فدیے آ رہے نے، میرے پیغمبر وصول کر رہے نے، اور جدا جدا فدیہ آندا جاندا ہے او دے قیدیاں نو آزاد کر دے جا رہے نے۔ اسے دوران جبرائیل علیہ السلام آ گئے تے میرے پیغمبر تے رب دا قرآن نازل کر دیتا۔ رب دا قرآن کی آمد ہے، فرمایا ما کان لنبی ان یکون لہو اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الاخرہ واللہ عزیز حکیم لولا کتاب من اللہ سبقا لمسکم فیما اخذتم عذاب عظیم۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر تساں جو کیتا ہے مقدر وچ انج لکھیا سی، تساں جو کیتا ہے تقدیر وچ انج لکھیا سی، پر سونیا ایک کم سانوں پسند نہیں آیا، اسی اس گل نو پسند نہیں کرتے کہ نبی دنیا دا مال لے کے قیدیاں نو چھڑ دے وے، اسی تے چاہنے ہیں خوب رب دی راہ دی اندر خون ریزی کیتی جائے، اللہ دی راہ دی اندر کافراں دا خون بہایا جائے تاکہ اسلام نو بلندیاں ملن، کفر دی کمر ٹوٹ جائے۔ پر سونیا جو تساں کیتا ہے اے بھی انجی تقدیر وچ لکھیا سی، اگر تقدیر وچ انج نہ لکھیا ہوندا، اگر مقدر وچ انج نہ لکھیا ہوندا، اگر ساڈی کتاب وچ انج نہ لکھیا ہوندا لمسکم فیما اخذتم عذاب عظیم، تانوں رب دی طرفوں عذاب عظیم آ جاندا۔ سانو اے عمل چنگا نہیں لگا، سانو اے عمل پسند نہیں آیا، اے فیصلہ سانو پسند نہیں آیا۔ میرے پیغمبر رو رہے نے، اتنا حضرت عمر آ گئے۔ حضرت عمر فرماندے نے سونیا کیوں رو رہے ہو، کیوں پریشان ہو؟ فرمایا عمر رب نے آسمان تو قرآن نازل کیتا ہے، او دا معنی وے، او دا مفہوم وے، اگر اج رب دا عذاب آ جاندا تیرے تو علاوہ کوئی نہ بچدا۔ سونیا کیوں کی گل ہو گئی ہے؟ فرمایا انہاں قیدیاں دے بارے جیڑی رائے تیری سی او ہوئی رائے عرش والے رب دی سی، جیڑی رائے تیری سی میرے رب نے انہوں ہی پسند فرمایا۔ رب نے بھی یہی آکھیا ہے، اے جیڑا تساں قیدیاں نو چھڑ دیتا ہے نا فدیہ لے کے، اے چلو نصیب چنج لکھیا سی،
मुकद्दर च इंज लिखिया सी, पर सोनिया असी इहनूं तुहाडे शयाने शान नहीं समझदे। होवे साडा नबी ते काफरां दे कैदी फिदिया लैके छड़ दे, ये सानू गल पसंद नहीं आई। ये किन्ने आखिया? बोलो बोलो किन्ने आखिया? राय किन्ने दी सी? हजरत उमर ने। ओए इसे लई ते हजरत उमर नूं लोग गालां कढदे ने कि उमर काफरां दे बड़ा ही खिलाफ सी। उमर काफरां दे हाय हाय हाय, इन्हां नूं पता है जे अज उमर हुंदा ना ते साडे चों किसे ने बचना, साडियां धौं लै जानियां सन। अल्लाह अल्लाह, कौन? उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला। राय उमर देंदे ने, रब कुरान बना देंदा है। आ वेखो ना, मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे 9 घर ने। किन्ने? याद रहेगा इंशाअल्लाह। मेरे नबी जी तो वफात पाई ते किन्नियां बीवियां सन? 9 घर ने मेरे नबी दे। हर बीवी दा वखरा वखरा घर है। ते अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दे घरां दे अंदर लोग आउंदे, को मसला पुछन, को मसाइल दा इल्म हासिल करन, कोई उंज कोई गल बात पुछन वास्ते जेड़ी कोई जरूरत किसे नूं हुंदी ते दरवाजे ते आके आवाज देंदे ते अज़वाजे मुतहरात ओदी गल सुन के ते ओनू जवाब देंदियां। पर ये सारे काम दे दौरान दरमियान च पर्दा नहीं सी हुंदा। जरा बोलिया जे दरमियान च पर्दा क्यों? क्योंकि हाले रब ने पर्दे दियां आयतां नाज़िल नहीं सन फरमाइयां, इस वास्ते पर्दा नहीं सी हुंदा। ते नाले ये भी गल सी कि सारे सहाबा समझते सन कि ये नबी दियां बीवियां साडियां मावां ने। नबी दियां बीवियां बोलो, सारे नहीं बोले। नबी दियां बीवियां साडियां, और बोलिया करो, कई हराम दे निकल जाते ने विचों। नबी दियां बीवियां साडियां मावां ने। ये रब ने आख्या, किन्ने आख्या? किदे विच आख्या? सूरह अल अहज़ाब दे अंदर, अन्नबिय्यु औला बिल मोमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। फरमाया नबी दियां बीवियां मोमना दियां मावां ने। हुण जेड़ा ते मोमिन है और नबी दियां बीवियां नूं की समझदा है? सारे बोलो। ते जेड़ा मां नहीं समझदा, इहदा मतलब है ओ मोमिन। बोलो। और जेड़ा मां नहीं समझदा ओ मोमिन। आ जेड़ा टब्बर हजरत आयशा नूं मां नहीं समझदा या उन्हां दे मुतल्लक बद जुबानी करदा है, उन्हां नूं गालां कढदा है, माज़अल्लाह उन्हां नूं बदकार ते ज़ानियां करार देंदा। कहो अस्तगफिरुल्लाह। तुहानूं पता है ऐसा टब्बर तुहाडे पाकिस्तान विच मौजूद है जेड़ा पिट पिट के तुहानूं वखांदा है, और ये जालम उम्महातुल मोमिनीन नूं, इन्हां अम्मा जी आयशा नूं माज़अल्लाह ज़ानियां ते बदकार समझदे हैं। और जेड़ा अपनी मां नूं बदकार आखे वो हलाल दा कि हराम दा? जेड़ा अपनी मां नूं बदकार आखे दसो हलाल दा हो सकदा? वो हराम दा ना। ते अल्लाह फरमांदे ने मोमिना दियां मावां ने नबी दियां बीवियां। ते जेड़ा नबी दी बीवी नूं मां ना समझे वो मोमिन हो सकदा? नहीं हो सकदा। ये कुरान दा फैसला है। बहरहाल सहाबा हुंदे, लोग हुंदे, गलबात हुंदी, मसले मसाइल पुछदे ते टुर जांदे। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दियां बीवियां सारियां दियां गल्लां दा जवाब भी देंदियां ने। ते हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन फरमांदे ने, सोनिया ऐ मैं मंजर वेना पर मैनू ये हजम नहीं हुंदा। उमर क्यों? सोनिया भावें तुहाडियां बीवियां ने, भावें मोमना दियां मावां ने, पर तुहाडे दरवाजे ते आउण वाले सारे मोमिन ही ते नहीं। कई काफर भी तुहाडे दरवाजे ते आउंदे ने, कई मुनाफिक भी तुहाडे दरवाजे ते आउंदे ने। ते सोनिया मेरा जी ये करदा है कि तुहाडियां बीवियां पर्दे विच होण, ताकि किसी गंदे दी गंदी निगाह तुहाडियां बीवियां ते ना पवे। मेरे पैगंबर नूं फरमांदे ने, सोनिया इन्हां नूं आखो पर्दा करके पर्दे दी ओठ विच रह के ये जवाब दिया करन जेड़ा कोई दरवाजे ते आए। ते मेरे नबी फरमांदे ने, उमर मैं ओनी देर तक इन्हां नूं हुक्म नहीं दे सकदा जब तक रब दा कुरान नाज़िल ना होवे, अल्लाह दा हुक्म ना होवे। मैं अपनी मर्जी नाल इन्हां नूं आर्डर नहीं दे सकदा। ए जदों हजरत उमर ने मशवरा दिता ना, ते
میرے رب نے پھر قرآن نازل فرما دیتا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستانسین لحدیث ان ذالکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ وَمَا كَانَ لَكُمْ أَن تُؤْذُوا رَسُولَ اللَّهِ وَلَا أَن تَنكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا إِنَّ ذَلِكُمْ كَانَ عند اللہ عظیما. میرے اللہ نے قرآن اتار دیتا. فرمایا سونے ساری آیت دا ترجمہ میں نہیں سنا سکتا, میں صرف اپنے متعلقہ بات دا مفہوم تواڈے سامنے رکھنا. وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ. اے میرے پیغمبر اپنے منن والیاں نو بھی دس دیو تے اپنی بیویاں نو بھی دس دیو. اللہ میں کی دس دیاں کہ جدو انہاں کولوں لوگ سوال کرنون فاسألوہن من ورائی حجاب, انہاں دے درمیان دے سوالی دے درمیان پردہ حائل ہونا چاہیے. اے پردے دے پیچھے کھلو کے سوال کرے, تہاڈی بیوی پردے دے اندر رہ کے جواب دے وے. سونیا اج تو بعد میں تہاڈیاں بیویاں مومنہ دیاں ماواں واسطے بھی حکم جاری کر دیتا ہے. اے اگرچہ مومنہ دیاں ماواں نے پر پھر بھی پردے تو بغیر اے مومنہ دے سامنے آ سکدیاں. اب بولو مومنہ دے سامنے آ سکدیاں. مومنہ دیاں ماواں پردے تو بغیر مومنہ دے سامنے آ سکدیاں. تے میریاں تیریاں جویں مرضی لگیاں پھرن. ہاں جی, عشق حسین وچ پردے لا کے وال کھلار کے لگے پھرن. اے سانو حسین دا عشق تے او دا افسوس ہے, اس واسطے اساں سرا تو چادراں لا دتیاں نے. اور حسین دے نال جیڑیاں بیبیاں گئیاں, حضرت حسین جدو شہید ہوئے انہاں اپنیاں چادراں لائیاں, اچھی بولو لائیاں, انہاں وال نوچے, انہاں وال بکھیرے, انہاں کپڑے پھاڑے. اوے تو آج انہاں نال وڈا عاشق بن گیا, تینوں چوتھا عاشق چڑھ گیا حسین دا کہ تو کپڑے لا کے اپنے سر تو دوپٹے چادراں اتروا کے وال اپنے کھلار کے تو بازاراں دے اندر پھردا پھرنا تے حسین دا ماتم کردا پھرنا. اور تینوں بی بی زینب نالوں حسین نال زیادہ پیار ہے. فرمایا سونیا مومنہ دیاں ماما نو کہہ دیو کہ مومنہ دے سامنے بغیر پردے تو نہ آن. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے واہ عمر تو تے ساڑے کرام وچ بھی مداخلت دینی شروع کر چھڑی ہے. مشورہ تو نبی نو دے جانا ہے, مسئلہ ساڑے واسطے رب دا قرآن آ جاندہ ہے. مشورہ تیرا ہوندہ ہے, رب انہوں قرآن بنا کے ساڑے تے لاگو کر دیندے. حضرات اے جے حضرت عمر دی سیرت شان مقام جدی زبان تے جدے دل تے میرے رب نے حق جاری کر دیتے. کون عمر ابن خطاب, سیرت دی گل سناواں رضی اللہ تعالی عنہ. آج لوگ آندے نے اے جی حق مارے ہے, حق مارے ہے, انہاں نے جی حق مارے ہے, خلافت کھو لئی, حق مارے ہے. ایمان نال دسو جیڑا صدقے دے اونٹ لبن واسطے آپ دوپہری پجا پھرے وہ آکھے کہ صدقے دے اونٹ ضائع نہ ہو جان, انہیں کسے دا حق کی مارنا ہے.
آندے نے حق مارے ہے. آدھرا سنیا جے ایک دوپہر لگی ہے. آج جڑے کو مکے مدینے ہو کے آئے ہو جنہاں نے تازہ حج کیتا ہے انہاں نو پوچھو ہاں والا دوپہر دے 1:30-2 بجے کی حال ہوندا ہے؟ مکے مدینے دے اندر کی حال ہوندا ہے؟ بندہ باہر نکلن جوگا ایسا حج تے بڑے سارے حاجی حج کر دیا شہید نہیں ہو گئے، وفات پا گئے نے گرمی دے نال. اینی کو تپش اینی کو گرمی انہاں دی جان نکل گئی، فوت ہو گئے. حضرات اینی سخت گرمی دوپہر دا ٹائم ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو اپنے مکان وچ بیٹھے نے تے نظر پئی سامنے صحرا دے اندر ایک بندہ دوپہر دے ٹائم نسدا لگا جا رہا ہے، دوڑدا لگا جا رہا ہے، بھجدا لگا جا رہا ہے. حضرت عثمان نے اپنے غلاماں نو بھیجیا اوے ذرا پتہ کرو نا تے انج لگدا جویں امیر المومنین عمر فاروق نے رضی اللہ آپ کہو گے جی انہاں کیویں پہچانیا؟ حضرت عمر دا قد کاٹ بڑا سی، دوروں ہی پہچانے جاندے سن. اے تے امیر المومنین لگدے نے، پتہ کرو کی مسئلہ بنیا ہے. غلام دوڑ کے گئے، انہاں جا کے پتہ کیتا، فرمان لگے حضرت عمر فرما رہے نے صدقے دے اونٹ نس گئے نے، میں انہاں نو پھڑن واسطے جا رہا. کیڑے اونٹ نس گئے نے؟ او بیت المال دے اونٹ نس گئے نے، میں پھڑن جا رہا. حضرت عثمان اگے ودھے، حضرت عمر نو بلا فرمایا امیر المومنین تسی ادھر آؤ نا، اندر بیٹھو تے پانی شانی پیو، ایڈی سخت گرمی ہے، ایڈی دوپہر دا ٹائم ہے، تسی آرام کرو. اے غلام دے نوکر دے چاکر کادے واسطے نے؟ انہاں نو کھلنے آئے جا کے لے آوندے نے، لب کے اونٹ سارے گھیر کے لے آوندے نے. حضرت عمر فرماندے نے عثمان انہاں اونٹاں دا سوال تیرے کولوں نہیں ہونا، میرے کولوں ہونا ہے. اے دا جواب تو نہیں دینا، میں دینا. آرام تانوں مبارک، میں اپنے کام تے جا رہا. اوے او عمر ابن خطاب سیرت دی گل سنا رہا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے نے، بیت المال دے اینیاں حفاظتاں کردے نے، اونٹاں دے پیچھے آپ پہ نسدے نے. اے بیت المال دی گل سناواں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن بیٹھے کم پہ کردے نے، بیت المال دا حساب کتاب پہ کردے نے. دیوا بل دے پیا تے حساب کتاب پہ کردے نے. باہروں غلام نے آکھیا امیر المومنین ایک بندہ تانوں ملن واسطے آ گیا ہے. فرمایا انہوں بلا کے لے آؤ. حضرت امیر المومنین کو بندہ جدوں آیا، حضرت امیر المومنین نے پھوک مار کے دیوا بجھا دیتا. جدوں دیوا بجھ گیا اے بندہ آن والا آندا امیر المومنین میں تانوں ملن آیا، لوگ آندے نے تے لوگ بتیاں بال دے نے، تسی بلدی بتی بجھا چھڑی اے کی کیتا جے؟ فرماندے نے تو میرا مہمان ہے، اے بیت المال دا دیوا ہے، میں اپنے مہمان واسطے بیت المال دا دیوا بالاں گا تے رب نو کی جواب دیاں گا؟ اپنے مہمان واسطے جب میں بیت المال دا دیوا بالاں گا تے رب نو کیوں جی؟ اے عمر حضرت علی دا حق مار سکتا ہے؟ بیت المقدس فتح کرن جا رہے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تے نال ایک غلام ہے، ایک سواری ہے تے اپنے غلام نو آندے نے سواری اینے جوگی نہیں کہ دو بندیاں دا پار چک سکے، تو انج کر کچھ سفر تو اونٹنی تے بیٹھ کے کر لے، کچھ میں کر لوں گا. جدو تو اتے بویں گا میں پیدل چلاں گا، جدو میں اتے بواں گا تو پیدل چلی. ہن اے ایک مہینے دا سفر ہے مدینے تو کتھے؟ بیت المقدس شام دے علاقے. حضرت عمر جا رہے نے، کدی غلام اتے بہندا ہے، کدی حضرت عمر اتے بہندے نے، کدی غلام پیدل چلدا ہے، کدی حضرت عمر پیدل چلدے نے. بیت المقدس دے قریب پہنچ گئے، اگوں استقبال کرنے والے آ گئے نے. امیر المومنین اے تسی اپنا لباس تبدیل کر لو، ویکھو اسی بہترین لباس لے کے آئے ہاں، اے لباس پہن لو، اگے تہاڈا استقبال یہودیاں نے کرنا ہے، یہودیاں نال میل ملاقات ہے، اسی تانوں بہترین ایک جناب حاکم دی حیثیت نال انہاں دے سامنے لے کے جانا چاہنے ہیں. حضرت عمر فرماندے نے او میرے گورنرو تانوں کی ہو گیا ہے؟ اور جیڑا لباس میں پا کے شہنشاہ کائنات اگے جا سکنا، اور لباس پا کے میں بیت المقدس فتح کیوں نہیں کر سکتا؟ مینوں نہیں تواڈے لباساں دی ضرورت، چلو انجی چلنے. ٹر پے
تے غلام دے اتے بین دی واری آ گئی تے عمر دے پیدل چلن دی واری آ گئی. گل سمجھ دے ہو بے؟ غلام دے اتے بین دی واری تے عمر دے پیدل چلن دی واری آ گئی. تے صحابہ ساتھی آندے نے امیر المومنین تسی مہربانی فرماؤ نا تسی سواری تے بہ جاؤ تے غلام نو تسی تے نہ بٹھاؤ. فرمان لگے اساں طے کیتا سی کہ اینا سفر غلام اتے بہ کے کرے گا, اینا میں اتے بہ کے کراں گا. ہن واری غلام دی ہے, میرے پیدل چلن دی واری ہے. عمر غلام دا حق نہیں مارے گا, سواری تے غلام ہی ہوئے گا, عمر پیدل چل کے جائے گا. تے فتح کی کرن جا رہے ہیں بیت المقدس. حضرات جیڑا عمر اپنے غلام دی سواری دی واری دا حق نہیں ماردا, او مینوں دس علی دی خلافت دا حق کیویں مار سکدا ہے؟ جیڑا عمر ابن خطاب راتاں نوں گلیاں دے اندر پہرا دیندا ہے کہ کوئی انسان یا کوئی جانور بھوکا تے پیاسا نہ مر جائے, او عمر حضرت فاطمہ دے گھر نوں اگ کیویں لا سکدا ہے؟ جنہیں جو بکواس کی تھی تساں ہنجی مان لئی. او مسلمانوں افسوس ہے تہاڈی مسلمانی تے, جیڑا جویں صحابہ دے اوتے بھونکدا تسی تسلیم کری جاندے ہو. اے تہاڈی محبت ہے صحابہ نال, ہے پیار ہے صحابہ نال. اے دی حضرت عمر نے اگ لا چھڑی, دروازہ ساڑ چھڑیا, بی بی فاطمہ دا حمل ضائع کر دیتا, ظلم کیتا اہل بیت. سب بکواس ہے, سب جھوٹ ہے. حضرت امیر المومنین عمر فاروق تے تہمت ہے, ایدی کوئی دلیل کسے کتاب صحیح سند تو ثابت نہیں. میں پچھلے جمعے بھی آکھیا سی کوئی مولوی کوئی ذاکر کوئی دلیل پیش کرے, سب بکواس سب جھوٹ ہے. اور جیڑا عمر کسے کتے نو پیاسیاں مردیاں برداشت نہیں کرتا, وہ عمر کسے دے گھر نو اگ کیوں لائے گا؟ وہ بھی بی بی فاطمہ دے گھر نو, وہ نہ دا گھر ساڑن دے کدی ہو ہی نہیں سکتا. جھوٹیاں کہانیاں من گڑت کسے سنا کے تے صحابہ دے تہمت لگاندے ہو. امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھان واسطے 26 ذی الحج یا 28 ذی الحج, بعد نے 25 بھی آکھیا, مختلف تاریخاں نے. اے تاریخ ہے تے حضرت عمر رضی اللہ عنہ فجر دی نماز پڑھان واسطے مصلی امامت تے کھڑے ہوئے. مصلی کیڑا ہے؟ جیڑا آمنہ دلال محمد رسول اللہ دا مصلی ہے صلی اللہ علیہ وسلم. مصلی دے کھلوتے, اقامت ہوئی, فجر دی اقامت ہو گئی, اللہ اکبر کہہ کے سینے تے ہاتھ بن لے تے حالے قرات شروع کی تھی ہے کہ ممبر دے پچھو ایک کافر بیمان ابو لولو فیروز مجوسی مذہب دا سی, فیروز دا نا سی, ابو لولو دی کنیت سی, ابو لولو فیروز مجوسی. اے حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ عنہ دا غلام سی, اور اے چکیاں بناندا سی, لکڑی دیاں چکیاں. انہیں نا چند دن پہلے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اے شکایت کی تھی کہ میرا مالک میرے کولوں زیادہ مال وصول کردا ہے تے تسی میرا کو مال گھٹا دیو. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اودے کول ساری گل پوچھ کے تحقیق کر کے جیڑا حق دا فیصلہ سی وہ فیصلہ سنا دیتا. بس اس کافر نو فیصلہ پسند نہ آیا تے حضرت عمر فرماندے نے تو چکیاں بنانا ہے تے ساڈے لئی بھی ایک چکی بنا دے. آکھن لگا جی بڑا بہترین قسم دی میں تانوں چکی بنا کے وکھاواں گا, بڑی سونی چکی میں تہاڈی چلاواں گا, تسی فکر نہ کرو. اے ٹر گیا کہہ کے حضرت عمر فرماندے نے اے مینوں قتل دی دھمکی دے کے گیا. آپ نے کی فرمایا؟ سانو چکی بنا دے. آندا جی بڑی سونی چکی تانوں چلا کے دیاں گا. فرمایا مینوں قتل دی دھمکی دے گیا. وہی گل ہوئی. چند دن گزرے, فجر دی نماز پڑھان واسطے حضرت عمر مصلی تے کھلوتے, اے ممبر پیچھے چھپے ہے
رات دے ہنیرے وچ جا کے لک گیا ہے۔ تے جدو فجر دی نماز کھڑی ہوئی قرآن دی تلاوت حضرت عمر نے شروع کی دی ہے، مصلی رسول تے کھڑے نے، مسجد نبوی دا جناب محراب ہے، تے اے ظالم ممبر دے پیچھوں نکلے ہے، انہیں نکل دے ہی حضرت عمر تے وار کرنے شروع کر دیتے نے، اے ناف تو سارا پیٹ نے کٹ دیتا ہے، ساریاں آندریاں کٹ گئیاں، ناڑاں کٹ گئیاں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گر رہنے، گردیاں عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو پکڑ کے مصلی تے کھڑا کر دیتا، فرماندے نے عبد الرحمن مینوں یا کسے کتے نے وڈ لیا ہے یا میرے تے کسے نے حملہ کر دیتا ہے، تو کھڑا ہو لوکاں دی نماز پوری کروا دے، لوکاں دی نماز ضائع نہ ہو جائے۔ کون؟ عمر ابن خطاب۔ اور لوگوں دنیا تو جا رہے نے، صحابہ دی نماز دا فکر لگا ہے انہاں دی نماز مکمل ہو جائے۔ اے ظالم ابو لولو فرار ہون دیاں کوششاں دی اندر ہے، انہیں فرار ہوندیاں کئی صحابہ نو بھی زخمی کر دیتا، تقریباً 7 صحابہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تو علاوہ بھی اس ظالم نے شہید کر دیتے، اور کئی صحابہ زخمی ہو گئے۔ آخر کار ایک نے چادر سٹ کے انہوں قابو کر لیا، جدو قابو ہو گیا انہیں سمجھیا کہ ہون میں پھڑیا جانا، انہیں اپنی شارگاہ پہ کٹ کے خودکشی کر کے مر گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہوئے، اور صحابہ کرام بھی زخمی ہوئے، شہید بھی ہوئے۔ نماز فجر دی مکمل ہوئی، فجر دی نماز تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو اٹھا کے گھر لے کے آئے، تے حضرت عمر حضرت عبداللہ ابن عباس نو پوچھ دینے، عبداللہ مینوں ذرا پتہ تے کر کے دس کہ میرے تے حملہ کرنے والا کوئی مسلمان ہے کہ کوئی کافر ہے؟ حضرت عبداللہ فرماندے نے سونیا میں پتہ کر کے دسنا، غیر پتہ کیتا امیر المومنین تواڈے تے ابو لولو فیروز مجوسی نے حملہ کیتا ہے۔ آندے نے یا اللہ تیرا شکر ہے کہ مینوں کسے مسلمان دے ہتھوں نہیں مروایا، اللہ کافر نے میرے تے حملہ کیتا ہے۔ ربا تو میریاں دعاواں قبول کر لیاں نے، دعا کرتے ہوندے سن اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ اللہ موت شہادت دی دیویں اپنے نبی دے شہر وچ دیویں، اللہ موت شہادت دی دیویں اپنے نبی دے شہر وچ دیویں۔ فرماندے نے میں سوچدا ہوندا سا کہ نبی دے شہر وچ موت شہادت دی کیویں مینوں ملے گی، اج اللہ نے میری خواہش پوری کر دیتی ہے، مصلی نبی دے، مسجد نبی دیے، شہر نبی دے، اور اللہ نے کافر دے ہتھوں مینوں حملہ کروا کے اللہ نے شہادت دی موت عطا فرما دیتی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ کار لے جایا گیا، طبیب بلائے گئے، انہوں نے نبیز پلائی، دودھ پلایا، جو پلاندے نے آنتڑیاں چو باہر نکل جاندے، آنتڑیاں ساریاں کٹ گئیاں۔ انہاں اعلان کر دیتا جی امیر المومنین نے ہن نہیں بچنا کیونکہ دا علاج ساڈے کول موجود نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ لگ گیا ہن میرا وقت اخیر آ گیا ہے، اپنے بیٹے عبداللہ ابن عمر نو بلایا، فرمایا میرے دنیا تو جان تو بعد سب تو پہلے میرے قرض دا پتہ کری، اور جتنا قرض ہے وہ سارے دا سارا میرے مال وچوں، میرے خاندان دے مال وچوں، میرے قبیلے دے مال وچوں سب تو پہلے میرا قرض اتاریا جائے۔ اور پھر ایک اور میری خواہش ہے، امیر المومنین کی خواہش ہے، فرمایا جاؤ حضرت عائشہ کو پوچھو جا کے امیر المومنین دا لفظ نہیں بولنا، جا کے آکھیا جے عمر آند ہے اگر تسی اجازت دے ہو تے میرا جی کر دے میری قبر میرے یاراں دے نال بن جائے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا گھر وچ بیٹھیاں رو رہیاں نے، غم زدہ نے، پریشان نے، حضرت عمر دے زخمی ہون دیاں ایک شہرتاں ہر پاسے ہو گئیاں نے، لوگاں دے گھراں وچ پریشانیاں چڑھ گئیاں، لوگ پریشان ہو گئے، لوگ رو رہے نے، لوگ آنسو بہا رہے نے، آج عمر زخمی ہو گئے نے، عمر دنیا تو جان والے نے۔ اوے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت پر رب کعبہ دی قسم صحابہ روئے نے، تابی روئے نے، انسان روئے نے، جنات روئے نے، اونا سارے نے روئے، رو کے غم دا اظہار کیتا ہے، پر ماتم بولو کسے بھی کیتا، اور گاج کے بولو ماتم کیتا، پیٹ پوٹ کیتا،
اپنے آپ نو چھڑیاں خنجر نہیں مارے۔ فرمایا اما جی عائشہ کو جا کے پوچھو، عمر آندے نے اگر اجازت دیو تے میں چاہنا مینو میرے یارہ نال دفن کیتا جائے۔ اما جی رو رہیاں نے، فرماندیاں نے ایک میرا خامد محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم، ایک میرے باپ ابو بکر صدیق دی قبر ہے رضی اللہ عنہ، میرا جی کرتا سی ایتھے تیسری قبر میری بندی، پر میں آج عمر نو اپنے تے ترجیح دے ہاں گی، جاؤ عمر نو جا کے خوشخبری دے دیو کہ اما جی نے اجازت دے دیتی ہے تہاڈی قبر ایتھے ہی بنے گی، رسول اللہ دے نال بنے گی، ابو بکر دے نال بنے گی۔ واپس آئے، ہاں جی کی جواب لے کے آئے ہو؟ ابا جی انہوں نے اجازت دے دیتی ہے۔ ہن اگلی گل سنیا جی، فرماندے نے حالے میں زندہ ہاں، ہو سکتا ہے انہاں میرے شرم و حیا وچ اجازت دے چھڑی ہوئے، جدوں میں فوت ہو جاں میری چارپائی لے کے جاؤ، اوتھے جا کے پھر ایک واری اجازت لینا، اگر اما جی اجازت دین دے اندر لے کے جانا، وگرنہ مینوں عام مسلمانہ دے قبرستان دفن کر دینا۔ حضرات اے جی امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وفات ہو گئی، کفن پہنایا گیا، غسل دیتا گیا، حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نے جنازہ پڑھایا، چارپائی اٹھائی، روزہ رسول دے سامنے جا کے رکھی، تے اما جی اگر اجازت ہوئے تے اندر لے جائیے، فرمایا ہاں میرے لو اجازت ہے، عمر نو لے آؤ اپنے یاران دے نال دفن کر دیو۔ حضرت اما جی عائشہ صدیقہ اتھو اٹھیاں، دوسری سائڈ تے ہو گئیاں، حضرت عمر نو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال دفن کر دیتا گیا۔ آج بھی اس روزے وچ ایک میرا نبی ستے ہیں، ایک ابو بکر صدیق ستے ہیں، ایک حضرت عمر فاروق ستے ہیں، اور کل قیامت دا دن ہوئے گا، ساری دنیا قبراں چ اٹھے گی، میرے پیغمبر بھی اٹھن گے، نال ابو بکر اٹھن گے، نال عمر فاروق اٹھن گے رضی اللہ ہو، اور انشاءاللہ انجی کٹھے میدان محشر ہون گے، حوض کوثر تے بھی کٹھے ہون گے، اور جنت بھی انجی انشاءاللہ کٹھے ہون گے۔ حضرات امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنہ دی شہادت اس محرم دے یا شروع میں جو ہوئی یا ذی الحج دے آخری دنہ میں جو ہوئی، بہرحال جدوں بھی ہوئی اختلاف تاریخ دے اندر، اسی اس اختلاف نو زیر بحث نہیں لے ہونا چاہتے، شہادت ہوئی، ساری دعا ہے اللہ انہاں دی شہادت تو قبول فرما لئیے، ساڈا ایمان ہے، تو جنت انہاں نو بھیج دیتا ہے، ساڈا ایمان ہے، ربا انہاں دے درجے اور بلند فرما، اللہ سانو انہاں لوگاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ دو تین سوال نے مختصر جواب دینا۔ کچھ لوگ کہتے ہیں شہید زندہ ہیں تو نبی زندہ کیوں نہیں؟ جس طرح شہید زندہ نے اس طرح نبی بھی زندہ نے۔ اللہ نے قرآن کیا بل احیاء عند ربہم یرزقون، شہداء زندہ نے، اپنے رب دے کول انہاں نو رزق دتا جاندا ہے۔ پتہ لگا شہداء دی زندگی کتھے وے؟ رب دے کول۔ اچھی بولو، یہ کنے آکھیا ہے؟ قرآن نے۔ بل احیاء عند ربہم، سارے بولو بل احیاء عند، یہ تو نہیں رب نے آکھیا بل احیاء فی الدنیا،
آخیا اللہ تعالیٰ نے بل احیاء فی القبر نہیں نا آخیا، کی آخیا بل احیاء عند ربہم، اپنے رب کول زندہ نے، کتھے عالم برزخ دے اندر، تے اوتھے نبی بھی زندہ نے، اونا دی زندگی برزخی زندگی ہے، دنیا دی زندگی نہیں۔ گل سمجھ آ گئی جی؟ حضرت عمار بن یاسر کون ہیں؟ ان کو کس نے شہید کیا؟ نبی پاک دے رشتہ دار بھی سن، نبی پاک دے صحابی سن حضرت عمار بن یاسر، حضرت یاسر دے بیٹے عمار رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی اے عمار تینوں ایک باغی جماعت قتل کرے گی۔ کون قتل کرے گی؟ باغی جماعت قتل کرے گی۔ جدوں حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے درمیان ایک اختلاف ہویا، اور اس اختلاف دی بنیاد تے جنگ بھی ہوئی اور تلواراں بھی ایک دوجے دے خلاف نکلیاں۔ اس جنگ دے اندر بڑے سارے خارجی بھی شامل سن۔ کون شامل سن؟ سارے گج کے بولو، کون شامل سن؟ خارجی۔ خارجیوں نے جڑے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو العیاذ باللہ گالاں کٹ دے اور انہاں نو کافر سمجھدے سن۔ کچھ وہ بھی لوگ سن جڑے وہ شامل ہو چکے سن۔ حضرت عمار رضی اللہ تعالی عنہ نو انہاں باغیاں کافراں خارجیاں نے قتل کیتا۔ کنے قتل کیتا؟ باغیاں خارجیاں کافراں نے بولو قتل کیتا۔ اے دی تہمت حضرت امیر معاویہ تے لائی جاندی ہے، پر حضرت امیر معاویہ نے انہاں نو شہید نہیں کیتا۔ یہ ساڈا ایمان ہے اور دلائل بھی موجود نے۔ انہاں نو خارجیاں نے قتل کیتا۔ بنو امیہ کون سن؟ اے بنو امیہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ تے انہاں دا سارا خاندان جڑا انہاں نو بنو امیہ آکھیا جاندا ہے۔ کی آکھیا جاندا ہے؟ بنو امیہ۔ چونکہ اے جڑا رافضیاں دا ٹبر ہے، اے بنو امیہ دے شروع تو ہی خلاف ہے، شروع تو ہی انہاں دا دشمن ہے۔ حضرت امیر معاویہ نو شروع تو ہی وہ چنگا نہیں سمجھ دے، اس واسطے وہ سارے بنو امیہ نو چنگا نہیں سمجھ دے۔ حضرت عثمان نو بھی گالا اس واسطے کٹ دے کہ انہاں دا بھی بنو امیہ نال تعلق سی۔ گل سمجھ آ گئی جی؟ لیکن اے بنو امیہ اصل ہے کون سن؟ اے سارے میرے پیغمبر دے ہی لگ دے لگاندے سن، اتوں جا کے نسل ایک ہی چلی آ رہی ہے، تھلیوں آ کے برادریاں وکھریاں وکھریاں ہو گئی ہیں۔ مختصر میں تمہیں دس دیتا ہے، باقی تفصیل پھر کسی لئے پوچھ لینا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما، اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما، اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، بے اولاداں نیک اولاد نصیب فرما۔ اگلے جمعے دا عنوان سن لو انشاءاللہ، اگلے جمعے سیدنا حسین سیدنا حسن رضی اللہ تعالی عنہما انہاں دی عظمت شان مرتبہ اور مقام اور انہاں دی شہادت دا تذکرہ انشاءاللہ اگلے خطبہ جمعہ ہوئے گا۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد و آلہ و اصحابہ اجمعین۔